الحمد للہ رب العالمین دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں عبد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا عالم اسلام دے عظیم المرتبت قاری الشیخ عبد الباسط رحمت اللہ علیہ انہاں دے کولوں کسی انٹرویو دے اندر سوال ہویا کہ تسی پوری دنیا دے اندر قرآن کریم دی تلاوت دے حوالے نال معروف ہو فیمس ہو قرآن کریم دا کوئی معجزہ ایسا جڑا تسی اپنیاں اکھاں نال ویکھیا ہوئے قاری صاحب فرماندے نے کہ ایک دفعہ مینوں مصر دے صدر جمال عبد الناصر دا اس وقت دا جڑا صدر سی او دا پیغام آیا کہ تسی تیاری کر لو اگلے مہینے تسی میرے نال روس دے دورے تے جانا ہے۔ قاری صاحب فرماندے نے میں بڑا حیران ہویا کسی مسلمان ملک جانا ہوئے گل سمجھ آندی ہے مسلمانہ دا تے ملک نہیں پتہ نہیں میں نے اتھے کیوں لے کے جا رہا بہرحال دن آ گیا میری ملاقات انہاں دے نال ہوئی ساڈا روس دی طرف سفر شروع ہو گیا دوران سفر میں انہوں کو پوچھا کہ میں روس لے کے جان دا کی مطلب کسی مسلمان ملک اندر لے کے جاؤ سمجھ آندی ہے کہ تلاوت لئی تو مصر دے صدر جمال عبد الناصر کہنے لگا کہ پچھلا دورہ جڑا مصر دا میں روس دا کیتا ہے نا سرکاری اجلاس تو بعد روس دے چند وزراء نے میری ایک خاص دعوت رکھی کھانا پکایا کھانے تو فارغ ہون تو بعد انہاں مینوں اپنے مذہب دی دعوت دیتی کہ تسی اسلام چھڈ کے تے ساڈے مذہب چ آ جاؤ نال انہاں اپنے مذہب دیاں کچھ خوبیاں بھی بیان کیتیاں کچھ دلائل بھی دیتے میں انہوں نے آکھیا کہ میں جو دوبارہ روس آواں گا نا تے میں تواڈے سوالاں دا جواب لے کے آواں گا تے میں تانوں آپ دے نال بطور جواب لے کے جا رہا قاری صاحب فرماندے نے اسی روس پہنچے سرکاری جڑا اجلاس سی وہ ختم ہویا بعد اندر اوویں الگ ایک نشست ہوئی جمال عبد الناصر نے انہوں آکھیا کہ میں تانوں آکھیا سی کہ میں جواب لے کے آواں گا تو میں اپنے ملک دے بڑے معروف قاری صاحب نوں لے کے آیا اے تانوں قرآن پاک سنا قاری صاحب فرماندے نے کہ میں اس مقام تے سورہ مریم دی تلاوت شروع کی تھی
فرماندے نے کہ میں تلاوت شروع کر دیتی، جویں جویں میں تلاوت کردا جا رہا اوویں اوویں سارے گورے رون لگ پے، بے ساختہ انہاں دیاں اکھاں چوں آنسو نکل رہے ہیں، سارے رو رہے ہیں۔ تلاوت مکمل ہوئی، جمال عبد الناصر انہوں نے پوچھنے لگا خیر ہے تانوں، روندے رہے ہو، کوئی گل سمجھ بھی آئی تانوں کہ نہیں؟ سمجھ تو سانوں کوئی نہیں آئی، سمجھ نہیں آئی پھر روندے کا تو رہے؟ وہ کو کہنے لگے کہ سانوں سمجھ نہیں آئی لیکن سانوں سکون بڑا ہے، یہ آواز، یہ انداز، یہ کلام جڑا ہے انہیں ساڑھے دل ایک اطمینان پیدا کرتا، اور اس اطمینان دی وجہ تو ساڑھی آنکھاں چوں آنسو آن لگ پئے۔ تو جمال عبد الناصر انہوں نے کہنے لگا تسی آپ بھی حساب لا لو کہ ہجے تانوں سمجھ نہیں آئی تے تہاڈا یہ حال ہے، جے تانوں سمجھ آ جائے گی تو پھر کی بنے گا؟ اس بات اندر کوئی شک و شبہ نہیں ہے کہ یہ اللہ دی کتاب انقلابی کتاب ہے۔ یہ تے ساڈے مقدر ماڑے نے کہ یہ کتاب ساڈے کول موجود ہے لیکن سانوں دی اہمیت دا پتہ ہی نہیں، اسی رکھی الماریاں جو پئی بس، کوئی نہیں ضرورت پڑن دی، کوئی اہمیت ہی نہیں اس کتاب۔ ساڑھے معاشرے کے اندر فزکس تے بیالوجی نو زیادہ اہمیت دیتی جاتی ہے، اللہ دے قرآن نو گھٹ اہمیت دیتی جاتی ہے۔ حالانکہ یہ کتاب صرف کتاب نہیں، یہ ایک ایسا کیمیائی نسخہ ہے کہ اللہ دی زمین تے جدوں بھی کسی نے ترقی پائی ہے نا انہیں اس کتاب دے ذریعے ترقی پائی ہے، چاہے وہ کافر ہوئے یا مسلمان۔ مسلمانہ نے عمل کر کے پائی، کافرہ نے سرچ کر کے پائی، گو نہ عمل نہیں کیتا۔ دنیا دی ظاہری ترقی انہوں نے قرآن کریم دی آیات تے سرچ کر کے پائی، وہ ظاہری اصل تا نہیں۔ میں تو ایک مثال دے دینا، اے جڑا ساڑی قوم دا مسئلہ ہے، پاکستانی قوم دا شروع تو لا کے ہی کوئی مسئلہ ہے، تین گلاں نے ساڑی، روٹی کپڑا تے مکان، تانوں یاد ہے ماشاءاللہ، روٹی کپڑا مکان جیڑا ہوندا ہے وہ سانوں ایدہ ہی چورن کھوا کے تے آپ دے نال آ لیندہ ہے، میں دوں گا تمہیں روٹی کپڑا مکان، میرے پیچھے چلو۔ اسی پوڑے لوگ اسی کہنے ہیں بھی او نہیں اے بڑا کام کرے، او ساڑھے کڑو ووٹاں لے جاندہ ہے تے پھر 5 سال 4 سال بلکہ 4 سال 3.5-4 سال ہی پاندہ ہے، 3.5-4 سال سانو پیوں لتر مارنا ہے ٹکا کے تے پیسے کرنے دا کٹھے جڑا بھی ہوندہ ہے تھوڑا قوم دا خون چوس کے پیسے جمع کر کے بورے پر لے تے جدو لان دا وقت ہوندہ ہے ادو اسی روڑا تے چڑھ کے کہنے ہیں اتار دیو، وہ آرام نہ بننے بنائے بورے لے کے کٹ ہو جاتا ہے، سیانے اسی اٹھے ہیں۔ حالانکہ اگر تھوڑا جا سوچیا جائے نا، کوئی بھی جڈا مرضی ہوئے انہیں آپ دی پارٹی دی عزت دی خاطر آخری سالہ جو پیسے لانے ہی لانے تاکہ آن والے وقت دے وچ لوگ میرے تو امپریس ہون، پر سانوں اسی پھر ان دی گل گھٹ ہی سمجھ آندی۔ ہر آن والا حکمران 3-4 سال تو رج کے کھا دا چکا چنگے جدو بورے بھر لیندہ ہے نا، اسی کہنے چل بھی جا تیرے کو پیسے واہ ہو گئے نے، تو اگاں چل ہونا سی کسی اور دے بورے بھر لیں، وہ انہوں لانتا دیو، چلو ماڑا ہویا چنگا آیا، لیکن یہ ابھی اسی رونا چڑھ کے کہنے بھی جیڑے تیرے کو ہے گئے نا وہ لان دی لوڑ کوئی نہیں، تو موجاں کر، ساڑھے کوڑ ہو رہ گئے جیڑا اگلا آئے گا بورے پر انہوں دیاں گے 3-4 سال اسانو چنگا لتر پھیرے گا، پھر انہوں بھی کلا دیا، یہی کر دے پیسی۔ بہرحال یہ تو کسی اور پاسے گل چلی گئی، میں جڑی گل کر رہا ہمارا مسئلہ 3 مسئلے، روٹی کپڑا دے بولو
مقام جیڑا ہوندا ہے وہ سانو اے تیناں چیزاں دی بین سنا کے نام بنا۔ حالانکہ روٹی کپڑا مکان پورا کرنا کسے بندے دے وس دی گل ہی نہیں، یہ ساڈا عقیدہ ہی غلط ہویا گیا ہے۔ سمجھ لو قبلہ ہی پٹھا کیتی بیٹھے ہیں کہ اسی روٹی کپڑے مکان دی امید حکمرانہ تو لائی بیٹھے ہیں۔ وہ بندیاں دی روٹی کیویں پوری کرن گے؟ کوئی بھی حکمران ہے تو انسان ہی ہے نا، انسان دے وس دی گل ہی نہیں انساناں دا روٹی کپڑا مکان پورا کرنا۔ تے جے دے وس دی گل ہے انہیں اپنی کتاب دی پہلی سورت دی پہلی آیت اندر تینے مسئلے حل کر دیتے ہیں۔ پہلی سورت تے پہلی آیت کی آکھیا ہے؟ فرمایا الحمدللہ رب العالمین، فرمایا تمام تعریفاں صلاح دیاں جو رب ہے عالمین دا، رب مانا پالنے والا، جڑا پالن والا ہوندا ہے اودیاں تین ذمہ داریاں، کھلانا بھی پلانا بھی تے چھت بھی دینا، یعنی روٹی کپڑا تے مکان نے تین چیزاں دینا۔ کہ دی ذمہ داری ہے؟ رب دی، پالن والے دی۔ پالن والا عمران خان نہیں، پالن والا پچھلا حکمران نہیں، پالن والا اگلا حکمران نہیں۔ اسی کتے کمڑے لوگ اسی انہاں تے توکل کر کے بیٹھے ہیں، اسی انہاں تے امیداں لا کے بیٹھے ہیں کہ ساڈی روٹی کپڑے مقام دے وارث نے۔ نا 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 نا، اے بندیاں دے پاس دی گل نہیں، بندے جکاری نہیں سکدے، بندے روزی دے نہیں سکدے، جن نے دینی ہے انہیں اعلان کر کے آکھیا الحمدللہ رب العالمین، فرمایا میں ہاں رب، میں ہاں پالن والا، کلا تہاڈا نہیں پوری کائنات دا پالن والا۔ اللہ جی روٹی کپڑا مقام دینا تہاڈی ذمہ داری ہے؟ فرمایا جی جی میری ذمہ داری ہے۔ اللہ سنیا چھیتی چھیتی اپنا ایڈریس دسونا، تہاڈا دفتر کتھے وے، کتھے ڈیرا ہے تہاڈا، تاکہ میں کاموں ویلے پڑھیا مسلماناں نوں نال لے کے صبح تے لین چ لگ جاواں، تیری دے نال لین چ لگ جان، ٹائموں ٹائم اسی روٹی کپڑا مکان لے کے جائیے، کیونکہ سانوں لین چ لگن دی عادت پئی ہوئی ہے۔ کچھ دینا ہوئے تاں لین چ لگنے آؤ، کچھ لینا ہوئے تاں لین چ لگنے آؤ، سستی چینی لینی ہے لین چ لگ جاؤ، سستا آٹا لینا لین چ لگ جاؤ، ٹی اے پی لینی ہے لین چ لگ جاؤ، سستا گھیو لینا لین چ لگ جاؤ، بل تارنا لین چ لگ جاؤ، ٹیکس دینا لین چ لگ جاؤ۔ سانو لین چ لگن دی، کتاراں چ لگن دی عادت پئی ہوئی کہ نہ، اس واسطے سانو چھیتی چھیتی دس دیو تہاڈا ڈیرا کتھے وے، تہاڈا دفتر کتھے وے، تاکہ صبح جا کے اسی سارے لین چ لگ جائیے۔ اللہ فرماندے نے کوئی نہ او ہور ہون کے جڑے لینا لواندے نے، او ہور کے جڑے شہرت دے بھوکے اپنی ڈیریاں دے سامنے غریب انسانیت نو توپے کھڑا کر دینے، او ہور کے جورت دے بھوکے جڑے ایک سیلفی دے پیچھے اور بس غریباں دی غربت دا مذاق اڑا دینے۔ اللہ سنیا پھر تہاڈا قانون کیویں دا ہے؟ فرمایا ساڈا قانون 12ویں پارے وچ لکھیا ہے، فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وجعل مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ فرمایا گل سنو
واجدہ تے خطیبہ ساڈے دربار تے لینا کچھ نہیں ساڈے دربار تے گتارا کوئی نہیں اللہ گل کیے فرمایا گل لے وے ساڈے دربار تے کوئی لین نہیں لگدی وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا اوے جاؤ کراچ جا کے آرام کر لو تانوں کھلانا بھی ساڈی ذمہ داری ہے تواڈے گھراں دے وچ پہنچانا بھی ساڈی ذمہ داری ہے اسی کچھ عورت دے بھکھیاں بھی آپ دی کوٹھی دے گے غریب عورتاں بیوہ عورتاں دیاں لینا لوائیے پتہ لگے بھی ہے وہ دی کوٹھی جڑا انسانیت نو ذلیل کرتا ہے ہمارے ہاں کتاری اور لائنوں کا کوئی قانون نہیں جاؤ کرے سو جاؤ جا کے اسی تواڈے خیر خواہاں اسی کو بریانی دا ڈبہ تانوں کھوا کے 5 سال لئی تانوں تواڈے ووٹ تے تانوں لتر تھوڑے مارنے نے وہ اور ہیں جو یہ کرتے ہیں اللہ اللہ میں قربان جاواں اسی تانوں کھلان دی ذمہ داری بھی چکنے ہاں تے کرے پہنچان دی بھی ذمہ داری پہنچاندا ہے کہ نہیں پہنچاندا او کھواندا ہے کہ نہیں کھواندا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار ہے تواڈے کاموں کی دی ایک قاری صاحب نے مینوں گل سنائی فرماندے نے میں مسجد دے اندر جناب امام دی سید نال کم کردا سا مغرب دی نماز تو بعد ایک بوڑھا بابا آیا انہیں اپیل کی تھی مسجد دے اندر اپیل کرن تو بعد بہ گیا لوگاں تامن وغیرہ کیتا تے پھر جناب لوگ چلے گئے نمازی وہ بابا بیٹھا آیا ہے تے جناب وہ کہندے سارے نمازیاں تو بعد میں نکلیا باہر تے بابا چپ کر کے بیٹھا تے میں سوچیا میں بابا جی کو پوچھ لواں میں آکھا بابا جی کو کھانا شنا کھانا جی کہ نہیں کھانا انہیں آکھا ہاں جی کھانا تے میں کھانا ہے اچھا تو میں گھر گیا کرو جو سادہ مادہ پکا لیا گیا بابے دے سامنے تے بابا کہندا چک کے لے جاؤ دیسی ککڑ کھانا ہے یہ لے جاؤ قاری صاحب میں تے دیسی ککڑ کھانا قاری صاحب کہتے ہیں میں بڑا حیران ہویا پر لے بڑا نخرے ویخ تو دے ہے ماڑا جا سفیر ہے تے نخرے ویخ تو نخرے جناب دے مولویاں والے نے دیسی ککڑ کھانا اور بابا دیسی ککڑ کوئی انہیں آکھا جی نہیں تو تہاڈی مرضی اسی تو کو دیسی ککڑ ہی منگیا ہے تے دیسی کھانا ہے قاری صاحب کہتے ہیں میں بڑا حیران ہویا پریشان ہویا چنگا بھلا سوچیا ہے دا کہتے ہیں میں چکیا زمان گھرے لے گیا گھرے بہ کے میں کھانا کھاندا پیا ہوں ساڈے گھر دا دروازہ کٹ گیا تے میں بچے نوں گلایا جا پتا کر کے آؤ تے بچہ دروازے تے گیا ہے تے ایڈا بڑا ٹھولا بھر کے جناب انج کر کے لے کے میرے کول آیا ہے میں ویکھیا شوربا ہے تے وچ دیسی ککڑ میں کہا پتر کتھوں آیا آکھیا ابو جی پتہ نہیں باہر کو بندہ پکڑا کے چلا گیا ہے فرماندے نے میں چکیا تے بابے دے اگے رکھ دیتا بابا اے پھڑ کھا لے آسمان تو وعدہ دی ہوئی کہ بابا کھلانا بھی ساڈی ذمہ داری ہے پہنچانا بھی ساڈی ذمہ داری ہے وما من دابۃ کتھے رڑے پھر دیو اے 12واں پارا دے اے 12 گھنٹے ڈیوٹیاں کرن والے ہو 12واں پارا تے پڑھ لیا کرو 12 گھنٹے مزدوریاں کرن والے ہو 12ویں پارے نو کھول کے پڑھ لیا کرو 12 گھنٹے امتیے تے امپینے تے دیڑے تے کھلون والے ہو کدی 12واں پارا پڑھ کے دیکھیا کرو الیکشناں دے اندر اپنیاں نویاں ٹوٹیاں تے کرولیاں جناب امپیے تے امپینے تے مگر 12 گھنٹے رڑان والے ہو کدی 12واں پارا پڑھ کے دیکھ لیا کرو وما من فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین اللہ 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 ذمہ
ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کولوں کیوں مانگنا ہے؟ جی آکو سبحان اللہ۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کولوں کیوں مانگنا۔ بڑے دنوں بعد تہاڈے نال ملاقات ہوئی ہے، کام مکی والے ہیں، بڑے دنوں بعد کئی بندے سمجھتے ہیں بھی اسی رس جائیے نا تو کاموں کی یہ واڑی نہیں سکتا ہے۔ اللہ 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 ذمہ رزق دار ہمارا یہ عقیدہ ہے، اللہ نے جتھے ساڈے کولوں دعوت دا کام لینا نا اللہ اتھے لے جاندا ہے۔ اسی یرو کرنے والے بندے ہی نہیں ہے۔ اور کیوں جی گل صحیح ہے کہ نہیں؟ گل فٹ نہیں لگی؟ ہائے اللہ اللہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کولوں کیوں منگنا ہے ہو؟ اللہ دے قرآن سمجھایا تو غیر کولوں کیوں منگنا ہے؟ اور جویں بندیا تیرا سر ایک ہے میرا رحمان دا در ایک ہے۔ اور جویں بندیا تیرا سر ایک ہے میرا رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی رب نے بنایا تو غیر کولوں کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کولوں کیوں منگنا ہے؟ اللہ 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 ذرا بول کے مینوں جواب دینا۔ انہیں کھلان دی بھی ذمہ داری چکیے تے گھر پہنچان دی بھی۔ میرے استاد محترم شیخ الحدیث جامعہ محمدیہ اکاڑا اللہ اللہ فادر مدینہ یونیورسٹی اور سابقہ مدرس مسجد نبی شریف اللہ اللہ حضرت مولانا حافظ عبدالغفار المدنی حافظہ اللہ تعالی شیخ صاحب فرماتے نے ایک بندے نے قرآن پاک دی یہ جنہی میں تمہیں سنا رہا ہے تو نے قرآن پاک دی پڑھی وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا۔ اسی جاننے آئے بندے کتھے رہتے ہیں ٹھکانیاں تو واقفاں، کھلا بھی دیواں گے پچا بھی دیواں۔ یہ کیوں ہو سکتا ہے؟ کھوانا تو سمجھ چاہتا ہے، پچانا نہیں سمجھ چاہتا۔ ہونے جی کدی ہویا بھی میں انہیں آکھا بھی میں تجربہ کراں جی بھی اللہ پاک فرماندے نے کھوانا بھی ساڈی ذمہ داری تے پچانا بھی ساڈی ذمہ داری، اے کیویں ہو سکتا؟ انہیں کی کیتا اپنا پنڈ چھڈیا، شہر چھڈیا، گھر چھڈیا تے جناب لوگ کے جناب جنگل بھی آبان دی ایک غار دے وچ لوگ کے کلا بہ گیا۔ اس نظریے دے نال میں ایتھے کلا بیٹھا، میری ماں نو نہیں پتا، میرے ابے نو نہیں پتا، میرے کنبے قبیلے نو نہیں پتا، کسے بندے نو نہیں پتا کہ میں ایتھے بیٹھا ہاں۔ ایتھے صرف اللہ ہی جاندا ہے تے اج میں ویکھنا ہاں ایتھے میرا اللہ مینوں کیویں روزی کھلاوندا ہے۔ لوگ کے بیٹھا ہویا غار دے اندر پرانا زمانہ انہیں کی ویکھیا ہے ایک قافلہ آ رہا ہے، قافلہ کوئی لوگ گھوڑیاں تے سوار، کوئی اونٹاں تے سوار، انہاں آ کے جناب اس غار دے بالکل سامنے پڑاؤ ڈالیا۔ سب مسافر لوگ سن، تھکے ٹوٹے سن، ریسٹ کرنے لگ پے، آرام کرنے لگ پے، کچھ کھانا بنان لگ پے، کھانا کھانے آرام کرنے پھر اگے نکل جاواں گے نا۔ اج وہ کھانے دی تیاری مکمل ہوئی ہے نا۔ انہاں ویکھیا دوروں گھوڑے جناب دوڑ دے آ رہے، گھوڑیاں دے پیراں دی دھول اڑدی آ رہی۔ کافرے دا امیر کہن لگا جلدی جلدی نکلو، اے ڈاکو نے جڑا اپنے کافرے دا جناب پیچھا کر دے رہے، آپ کو لٹنا چاہتے ہیں، آپ چھتی چھتی نکل جائیے۔ انہاں جنگل دیا بام دے وچ جلدی جلدی اپنا سامان چکیا، جڑا چکیا گیا چک لیا، جڑا رہ گیا وہ رہ گیا، چلے گئے۔ انہیں دنوں ڈاکو پہنچے، کیا تازہ کھانا وچ تازہ ہڑواواں نکل دیاں پئیاں نے۔ یہ دا مطلب ہے کہ کھانا پکان والا بندہ ایتھے ہی کتے ہواڑا جو نکل دیاں پئیاں۔ ایک تے یہ ثابت ہوتا ہے، دوسرا یہ ثابت ہوتا ہے بھی تازہ کھانا چھڈ کے کوئی بندہ جاندا تے نہیں۔ یہ تو یہ ثابت ہوتا ہے بھی لگدا ہے کھانے چ پائیے زہر، بھی ڈاکو آندے پے نے کھان گے تے مر جان گے۔ یہ کیڑا ایڈا سیاسی لبنا پینا ہے؟ وہ سارے لبن لگ پے تے وہ بندہ وہی سی چودھری جڑا لکیا بیٹھا سی اندر غار، انہیں چک کے باہر لیا، انہیں
کھانا پکا کے تتا تتا گرم گرم وچ زہر پا کے رکھیے بھی اسی کھائیے تے مر جائیے کر لینے تیرا انہاں سارا کھانا کٹھا کر کے دے کے رکھ لیتا وہ مارن انہوں کھتی چنڈا ٹھا ٹھا چل کھا وہ نالے کھاوے نالے روے نالے ہسے وہ کہا تینوں ہویا کہ وہ کچھ نہ پوچھو کی ہویا آج مینوں لگ پتا گیا بھی اللہ کھواندا بھی ہے تے اللہ پچھاندا بھی ہے آج مینوں واقعی یقین ہو گیا بھی کھوانا بھی دی ذمہ داری ہے تے پہنچانا بھی اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا وما من فی الارض الا علی اللہ رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين اللہ کو منگیا کر کچھ نہیں لبدا اور میں کو سمجھنیاں دی بدیاں دی 3 گھنٹے پیے دیاں میں نے دے ڈیرے تے ایک 20 کلو دا تھیلا آٹے دا لین واسطے کھلونا ہے وہ 3 گھنٹے بڑے زیادہ نے اللہ دی مینوں قسم ہے تو 20 منٹ رب کے کھلو جایا کر رب غیب دے خزانے چوں مدداں کر چھڑے گا پر یقین بنا رب تے امام بنا رب تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں مینوں بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے بڑی ڈاڈی بھوک ہے تے میرا دل نہیں کردا میں کسی کولوں مانگ لواں میرا دل نہیں کردا میں کسی وڈیرے تے ڈیرے کے لہن لا لواں سانو عادت پئی ہے منگن دی سانو عادت پئی لین چ لگن دی منگتے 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 اللہ اللہ میں قربان جاواں دل نہیں کردا میں کسی کولوں مانگ لواں دل نہیں کردا میں کسی کولوں سوال کر لواں اللہ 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 فرماندے نے میں بیٹھ گیا کی جگہ تے حضرت عمر فاروق رضی اللہ عنہ آئے میں آکھیا جناب عمر جی میں تواڈے کولوں قرآن پاک دی قید دا ترجمہ تفسیر پوچھنا چاہنا جی فرماؤ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسکینا ویتیما واسیرا ایدہ معنی دس دیو ایدہ ترجمہ دس دیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ پڑھی ایدہ مفہوم سمجھایا کہ نکل گئے حضرت صدیق اکبر آئے ابو ہریرہ کیویں بیٹھے جی قرآن پاک دی قاعدہ مفہوم سمجھا دیو کیڑی جاتے ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا ترجمہ دسیا مفہوم دسیا اگے نکل گئے اللہ دے نبی پاک علیہ السلام ابو ہریرہ کیویں بیٹھے سونے قرآن پاک دی قاعدہ ترجمہ تفسیر پوچھنا چاہنا فرمایا ہے تے پڑھ ابو ہریرہ سونے ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما سنی نبی پاک مسکرا پہ میرے نبی سمجھ گئے اللہ دی قسمیں میرا محبوب پیغمبر امتیاں دا درد رکھن والا پیغمبر میرے نبی فرماتے نے ابو ہریرہ تینوں بھوک لگی ہے جی سونے مینوں بھوک لگی ہے منگن نوں دل نہیں کردا کسے کے ہاتھ پھیلاون نوں دل نہیں کردا کسے کے سوال کرن نوں دل نہیں کردا تا میں قرآن پاک دی عیب دا مفہوم پوچھدا پھرنا فرمایا میرا سونا ابو ہریرہ جے میں نہیں سمجھنا تواڈے دکھاں نوں تے کنے سمجھنا ہے محبوب پیغمبر شفیع المذنبین پیغمبر رحمت للعالمین پیغمبر پوری کائنات دے مکھن پیغمبر پوری کائنات دے مرکز پیغمبر پوری کائنات دا سونا پیغمبر پوری کائنات دا میٹھا پیغمبر سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی
کا بچھونا تھا سلام اس پر کی اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا حضرات دیگرہ پورے راہ جاؤ سیدنا حضرت ہریرہ نبی پاک نے نال لے آؤ مسجد نبی شریف اندر تشریف لے گئے تھوڑی دیر بعد ایک دودھ والا پیالہ آ گیا حضرت ہریرہ رضی اللہ عنہ فرماتے ہیں دل بھی جو خوشی آئی آ جاندی نا بندے بھوک لگی ہوئے تے روٹی ویکھ کے بندے نوں خوشی آ جاندی ہے دودھ والا پیالہ آ گیا ہے نا نبی کریم علیہ السلام نے فرمایا ابو ہریرہ دودھ والا پیالہ پکڑ لے اے جڑے تیرے صفہ دے ساتھی بھوکے بیٹھے نے نا انہاں سارے نوں پلا دے حضرت ہریرہ فرماتے نے دل وچ میں سوچیا دودھ دا پورا پیالہ ہے سارے تھوڑا تھوڑا پین گے کچھ انہاں نوں لگ جائے گا کوئی گھٹ دا مینوں بھی تے لگ بھی جائے گا نا فرماتے نے ایک بندے دے کول گیا اونے منہ لایا تے او لان دا نام ہی لیندا ٹیکا لا کے پیتی جاندا ہے فرماتے نے پریشان ہویا تھوڑا جا نیڑے ہو کے میں پیالے دے وچ نظر پائی مینوں سمجھ نہیں اوندی پئی اے دے منہ وچ دودھ زیادہ جاندا پیا ہے یا پیالے دے وچ بہت آندا پیا ہے فرماتے نے لگدا ہے جویں دودھ دیاں نہراں پیالے وچ جتنا جاندیاں ایک نے پیتا دو نے پیتا تین نے پیتا چار نے پیتا پانچ نے پیتا سارے پی پی کے جدو سارے تینڈ دیواری آئی میرے آقا فرماتے نے ہریرہ تو بھی فرماتے نے میں یہ پڑیا پیالہ تے بسم اللہ کر کے شروع کرتا پینا پیتی گیا راج کے پیتا راج کے پیالہ منہ تو اتاریا نبی پاک فرماتے نے مسکرا کے ابو ہریرہ بس سونے بس فرماتے نہیں ہے بس نہیں اور پی فرماتے نے میں پھر منہ لایا میں پھر راج کے پیتا منہ تو لایا نبی پاک مسکرائے ابو ہریرہ بس جی محبوبہ بس فرماتے نہیں بس نہیں ایک باری اور پی حضرت ابو ہریرہ فرماتے نے میں پھر منہ لایا پھر پیتا فرماتے نے میں اتنا دودھ پیتا میں ریج لگا میرے ناخنا تک تری پہنچ گئی دودھ دی حرابت تے تراوت پہنچ گئی دودھ دی فرماتے نے پھر میں اتاریا تے نبی پاک نے اپنے ہاتھ کے کر کے فرمایا لیا ابو ہریرہ گڑ تیرا جھوٹا میں پیوا لیا ابو ہریرہ گڑ سارے یاراں دا جھوٹا میں پیوا اس پیر تو صدقے اس رہبر تو صدقے اس لیڈر تو صدقے اس کملی والے تو صدقے اس سامینہ دے دلی یتیم تو صدقے اس عبداللہ دے رفت جگر تو صدقے اس فاطمہ دے بابا تو صدقے حسنین کریم احمدی آقا تو صدقے صدیق اکبر دے پیارے تو صدقے یارے غار دے دیوانے تو صدقے میرے پیغمبر تو صدقے پوری کائنات دے سردار پیغمبر تو صدقے خاتم الانبیاء پیغمبر تو صدقے کائنات اندر اجدہ دیگر کوئی نہیں اجدہ رہبر کوئی نہیں اجدہ مرشد کوئی نہیں اجدہ پیر کوئی نہیں اجدہ قدیر شیر کوئی نہیں اجدہ وزیر کوئی نہیں اجدہ جج کوئی نہیں اجدہ سالسی کوئی نہیں پیر سارے تھلے رہبر سارے تھلے مرشد سارے تھلے لیڈر سارے تھلے وزیر سارے تھلے مشیر سارے تھلے قدیر شیر سارے تھلے وکیل سارے تھلے آپ جناب صدر سارے تھلے جنرل سارے تھلے کرنل سارے تھلے سب زمینوں تھلے سب اسمان تھلے سب زمینوں کے مخلوقات تھلے سب اسمان دیا مخلوقات تھلے وہ سب تو اونچا رب تو بعد کوئی کھڑا ہے تیاں بنا تدر یتیم کھڑا ہے اللہ اللہ میں قربان جاواں کوئی پیر جدا لب کے تے لیا ہو یار سارے پہلے پین پیر بعد اندر پیوے
ਇੱਥੇ ਦੇ ਪਹਿਲੇ ਜਨਾਬ ਪਰਦੇ ਦੇ ਥੱਲੋਂ ਬਰਾਤਾਂ ਘਰੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਬੱਚੀਆਂ ਖੁਚੀਆਂ ਇੱਥੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਹਾਏ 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 ਅੱਲਾ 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 ਲੋਕੋ ਕਿੱਥੇ ਭੁੱਲੇ ਫਿਰਦੇ ਹੋ, ਕਿੱਥੇ ਭੁੱਲੇ ਫਿਰਦੇ ਹੋ। ਸਰਕਾਰ ਵੀ ਬਦਲੀ ਫਿਰਦੇ ਹੋ, ਦਰਬਾਰ ਵੀ ਬਦਲੀ ਫਿਰਦੇ ਹੋ। ਆਓ ਸਰਕਾਰ ਵੀ ਬਦਲੋ, ਦਰਬਾਰ ਵੀ ਬਦਲੋ। ਅਸਲ ਦਰਬਾਰ ਤੇ ਆਓ ਤੇ ਅਸਲ ਸਰਕਾਰ ਤੇ ਆਓ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਪੀਰ ਤੋਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੀਨਾ ਦੇ ਦੁर्रे यतीम तो। अल्लाह अकबर अल्लाह मैं फिर मोहब्बत न कवां। मेरे पीर दी शान निराली, मेरे पीर दी शान बोलना पैगा में सी भी नाराज हो है। मेरे पीर दी शान निराली, मेरे पीर दी शान मेरा सरदारे ओ सारे नबियां दा ओदे मोटे ते कमली काली। मेरे पीर दी शान मेरा अहमद नू छड़ पासे जावे और को पीर बनाना चाहे। नहीं ओ कबूल अल्लाह ने करना भावे बना ले तू जाली। मेरे पीर दी शान मेरा लिए अल्लाह। हजरत अबू हुरैरा तक रब ने रिज़्क पहुँचाया कि ना पहुँचाया। फिर पढ़ो ना वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ि इल्ला अलल्लाहि रिज़्क़ुहा व यअलम मुस्तक़र्रहा व मुस्तौदअहा कुल्लुन फी किताबिम मुबीन। सैयदा मरियम अलैहिर्रहमा बंद कमरे के अंदर हजरत ज़करिया पैगंबर जो रिश्ते के अंदर मां मरियम दे खालू लगदे ने कफालत दा जिम्मा उठाया है। किसी काम वास्ते किसी कर्ज नड़ गए ते दरवाजा बंद करके गए। हुणे आ जावांगा आके ते मरियम दा जनाब खाने दाने दा इंतजाम करांगा। उत्थे देरां हो गईयां, याद ना रहा, जेल विचों गल निकल गई, अपने काम काज अंदर लगे रहे। ओ हो मैं ते मरियम बंद कमरे च छड़ के आ गया वां। चाबियां कोल लैया ताला लाया। हजरत ज़करिया अलैहिस्सलाम वापस पलटे, जल्दी जल्दी आए, ताला खोलिया, कुंडा खोलिया, दरवाजा खोलिया ते सामने की वेखिया। सामने थाल पिया बड़ा बड़ा, ऐ सेब पे ने, ऐ केले पे ने, ऐ अंगूर पे ने, ऐ नाशपातियां पईयां ने, ऐ जनाब अमरूद पे ने, ऐ तरो ताजा मेवे पे ने। ओ मेवे जिन्हां दा मौसम कोई नहीं, ओ मेवे जिहड़े लभदे कोई नहीं, और रिज़्क जिहड़ा उत्थे है ही कोई नहीं। अल्लाह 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 ते की फरमाते ने, अन्ना लकी हादा, अन्ना लकी हादा। अल्लाह अल्लाह मरियम दसते सही ना, दरवाजा बंद, कुंडा बंद, जनाब चदरा बंद, चाबियां मेरे कोल, एडा बड़ा भरिया थाल रिज़्क दा तेरे कोल किवें आया। ते सैयदा मरियम ने किया, सारा तुहाडा ही सदका है जी, तुहाडा ही सदका है जी, तुहाडा ही दिता खाने हैं जी। ज़करिया जी तुहाडा ही जोड़ियां दा सदका। इंज आख्या क्यों भाई? इंज नहीं आख्या, इंज नहीं कहंदे ने एक पीर साहब चले गए अपने मुरीद कोल ते उन्हां दिनां च मुरीद दे हत्थ तंग सी बेचारे। उन्हें आखा भी पीर साहब आ गए ने ते हुण खाना दाना इंतजाम ते करना पैना। बड़ा सोचा भी की करा, कुछ हिसाब ना लगा। इन्हीं दिन पीर साहब फरमान लगे भी मुरीदा इंज कर, कोई पुरानी सरानी जुत्ती जो लैके आ ते मैं जनाब जुत्ती नूं की करा कि मैं जरा घूमू हाथ धो लवां, बाहर जरा तुर फिर लवां। उन्हें पुरानी जुत्ती रखी पीर साहब अगे, ते पीर साहब ने जो जुत्ती लाई ना, उन्हें आखा मैं मर जावां, एड्डी सोहनी जुत्ती पीर साहब दी, अज ही चले पई। उन्हें ले जाके जुत्ती बेच दी ते पैसे पूसे जिहड़े आए जनाब उन्हें लिया के पीर साहब दे आण तो पहला हर शै रखती हैं। पीर साहब खान यार मुरीदा जो वट कढ़ दिते ने, ऐ सारा कुछ सेब अंगूर केले अनार गोशत फिरनियां शिरनियां कमाल। वो कहता जी ये सब तुहाडे जोड़ियां दा सदका है जी, ये सारा तुहाडे जोड़ियां दा सदका है।
اللہ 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 توجہ کرنا ذرا لیکن ماں مریم نے کی آکھیا گل بڑی پیاری ہے گل بڑی مٹھی ہے تے بڑی سمجھن والی ہے سیدہ مریم علیہ السلام فرماندیاں نے قالت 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 هو من عند اللہ قالت هو من عند اللہ اے زکریا پیغمبر میں مریم دا عقیدہ ہے اے جڑا دروازہ لگائے دروازے نو کنڈا لگائے کنڈے نو تالا لگائے تالے دیاں چابیاں تواڈے کول نے پر رزق دیاں چابیاں اللہ دے کول نے رزق دیاں چابیاں اللہ دے کول نے زکریا رزق دیاں چابیاں تواڈے ہاتھ وچ ہوندیاں تے مریم تے مر گئی سی نا بھوکی شکر اس خدا دا جن نے رزق بھی کول رکھیا ہے جن نے رزق کھوان دا ذمہ بھی چکیا ہے رزق پہنچان دا ذمہ بھی چکیا ہے پھر کیوں نہیں پڑھدا وما من فی الارض الا علی اللہ رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ مانگ رب کڑو سوال کر رب کڑو جوڑی اڈ رب کے اللہ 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 کون منگ بندیا اور جتوں موڑنا توڑو وے پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے تکبیر حاجت روا مشکل کشا اور ہاتھ چوکے رب دی تو ایدہ نار حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا نعرہ تکبیر نعرہ مجھے نابا صاحب اللہ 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 کونو منگ بندیا اور جتوں موڑنا توڑو وے پردے کج لیندا بندہ عمرہ دا چورو وے قرآن دیاں پڑھینا ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے اللہ اکبر اللہ روڑے مکی جاندے نے ٹینشناں مکی جاندیاں نے گل میں تانوں سمجھائی جانا قرآن دی پہلی سورت ہے پہلی سورت دی پہلی آیت ہے تین مسئلے حل نے روٹی دا کپڑے دا مقام دا فرمایا الحمدللہ رب العالمین اور میرے بندے گل سن لے میں پالن والا گھبرانی نہ ٹینشن نہ لویں میں کھواواں گا تینوں میں پلاواں گا تینوں اے جدوں دا ساڈا عقیدہ جدوں بندے دا عقیدہ اے بن جاتا ہے مینوں حکمران کھلائے گا یا ساڈا اے عقیدہ بن جاتا ہے اپنے بچیاں نوں میں کھلاواں گا اودوں روڑے بندے نے اللہ فرماتے نے نحن نرزقکم وإیاہم اللہ ولا تقتلوا اولادکم ولا تقتلوا اولادکم ولا تقتلوا اولادکم کاش میاں والی دے صفاق باپ نو قرآن پاک دی سید دا پتہ ہوندا تے 5 سال دی معصوم کلی جناب 7 دناں دی معصوم کلی دے بدن دے اندر 5 گولیاں نہ داغدا جاؤ کمڑیا تو قرآن ہی نہیں پڑھیا جاؤ کمڑیا تو میرے رب دا فرمان نہیں پڑھیا جاؤ کمڑیا تو کڈا بڑا ظلم کر دیتا ہے وہ تو
پرانیاں گلاں واپس لے کر کے آندیاں وہ تو پرانیاں گلاں دوبارہ دہرا دیتیاں وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ مینوں یقین ہے نا کل قیامت دا دن ہوئے گا دنیا والی دی چھوٹی جی بچی اپنے باپ دا گریبان پکڑ کے رب دی عدالت اندر آئے گی اور کہے گی اللہ پوچھنا میرے صفاق باپ دے کوڑوں میرا جرم کی سی جو 5 گولیاں میرے سینے میں اتار دیتیاں اللہ جانتا ہے کو دشمن دے سینے میں اتنیاں گولیاں نہیں ماردا ایک ماردا ہے یا 2 ماردا ہے ظالمہ تو معصوم جناب 7 دناں دی بچی دے سینے دے وچ 7 گوڑیاں 5 گوڑیاں ماریاں لیکن رب تو ڈر نہیں لگیا تو قرآن نہیں پڑھیا آسمانہ تو آواز آ رہی ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ اللہ اکبر اللہ قرآن پاک دی پہلی سورت پڑھیے پہلی آیت پڑھیے اپنی ٹینشن مکائیے ایک میں تواڈے نال ہور گل کرنا چاہنا اخبار نہ پڑھیا کرو اخبار پڑھن دا کوئی فائدہ نہیں اخبار پڑھن دا کوئی فائدہ نہیں سوائے ٹینشن تو ہور کچھ نہیں لبدا سوائے پریشانی تو ہور کچھ نہیں لبدا کیونکہ اخبار تے خبریں جدیاں لکھیاں نے اج دی اخبار کھول لو نا میاں والی میں ایک صفاق باپ نے اپنی 7 دن کی بچی کے سینے میں 5 گولیاں پھینک دی 10 میں خبر سن کے بندہ ٹینشن چاہتا ہے کہ نہیں ہوتا خبریں لکھیاں نے کل سے فلاں چیز کا ریٹ اتنا ہوگا پرسوں سے فلاں چیز کا ریٹ اتنا ہوگا اتنی خبریں سن کے تے بندہ پریشان ہو جاتا ہے یا تے خبریں اتنی لکھیاں ورنہ وزیر اعظم نے فیصل مسجد میں آج فجر کی اذان دی ہے اور وہ نماز فجر کی جماعت بھی خود کروائیں گے سینہ تھر جاتا ہے کراچی میں صدر مملکت نے نماز جمعہ کا خطبہ ارشاد فرمایا سینہ ٹھر جاندہ ہے جنیاں خبران سن کے دل ٹھر جاندہ ہے جنیاں خبران سن کے لیکن جنیاں خبران تے اخبار بھی جاندیاں کوئی نہیں کبڑیاں کالت تو اخبار بند کر دے اے اکاڑے تو آن والا مہمان تیرا مہمان پردیسی ویر گل پیا کرتا ہے میرے نال ٹاک لانی تلال ہے میرے نال شرط لانی تلال ہے میرے نال جناب اسلام کرنا تے کرنا ہے میری ماننا ایتھے بساں دے وچ پھکی ویچن والے وچ پھردے ہوندے رہنا ایک پیکٹ 15 روپے دا ایک پیکٹ 15 روپے دا تو کہنا 15 روپیاں دا کی یہ تجربہ تے کر لئیے نا وہ یار اوتھے بھی تے تجربہ کر لینا ہے ایتھے میں تینوں ایک تجربہ کروانا چاہنا جد تجربے دے طور تے جی کرنا جڑا بندہ تواڈے جو اخبار پڑھن والا ہے نا کل تو اخبار نہیں پڑھنی ایک پورا مہینہ اخبار چھڈ ایک پورا مہینہ جنہ ٹائم اخبار نو دینا ہے انہاں ٹائم رب دے قرآن نو دے جدی توجہ نال اخبار پڑھنا ہے اُدی توجہ نال قرآن پڑھ جدی دل لگی نال اخبار پڑھنا ہے اُدی دل لگی نال قرآن پڑھ پیدا کرنے والے رب دی قسم ہے 1 مہینہ قرآن پڑھن تو بعد جے دل جو سرور نہ آوے چہرے تے نور نہ آوے میں منبر تے چڑھنا ہی چھڈ دیاں گا پڑھتے صحیح یار اخبار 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 کی لبدا اخبار چوں کچھ نہیں لبدا اخبار چوں اللہ اللہ قرآن والے بن جاؤ قرآن والے بن جاؤ قرآن والا جاؤ نا اے مومنو کرتے رہو قرآن کی باتیں قرآن کی باتیں ہیں مسلمان کی باتیں اللہ اکبر اللہ قرآن پڑھو نا الحمدللہ رب العالمین تمام
तारीफों सल्ला दियां जड़ा रब है पालन वाला पूरी कायनात दा ऐ मेरी मजलिस विच जिन्ने बंदे बैठे होना ऐ जिन्ना बच्चियां अज कुरान पढ़िया जिहड़ी जनाब कारी साहब दी गल हो रही सी ना कुरान नाल जुड़ गया मैं कसम चुक के कह सकना अगर अल्लाह पाक ने तुहाडे जो किसी नूं 5 पुत्र दिते ने एक बेटे नूं हाफिज़े कुरान जरूर बनाओ आलमी दीन जरूर बनाओ कई बंदे इंजदे ने वो कहते हैं जी अल्लाह ने 4 पुत्र दिते ने एक डॉक्टर बनेगा बीमारियां नहीं लड़ने वास्ते एक वकील बनेगा जनाब केस लड़ने वास्ते एक थाने जाएगा दुश्मनों ना लड़ने वास्ते अल्लाह लाला एक जनाब बिजनेस करेगा हालात में लड़ने वास्ते कबड़िया एक हाफिज बना शैतान न लड़ने वास्ते एक कारी बना आने वालियां कबर दियां परेशानियां तो लड़ने वास्ते अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा अल्लाह 4 पुत्र देवे एक हाफिज बनाओ अल्लाह 3 देवे एक हाफिज बनाओ अल्लाह 2 देवे एक हाफिज बनाओ अल्लाह एक दे देवे नूं कुरान वाले पासे लगा दे उन्होंने हाफिज़े कुरान बना दे अल्लाह तेनू बड़ियां रहमतां देवेगा आ थोड़ा जाके चलिए गुजरा वाले चलने गुजरा वाले तो अगे खड़ टप के वजीराबाद जाने वजीराबाद दे कल्ला दे बड़ी गुजरे ने नाम है हाफिज अब्दुल मन्नान वजीराबादी रहमतुल्लाह अलैह वाले साहब अल्लाह पाक ने बेटे दिते सोने सोने बेटे ऐ बेटा कारी बनेगा ऐ बेटा वकील बनेगा जज बनेगा अन्ना अखों हाफिज बनेगा अन्ना अखों हाफिज बनेगा अल्लाह अल्लाह हाफिज अब्दुल मन्नान वजीराबादी हाफिज़े कुरान पढ़ गए अल्लाह अल्लाह पाक दुनिया तो टुर गए ने फौत हो गए ने ना खाब अब्दुल अब्बा जी की ज़ियारत हुई पुछदे ने बाबा दसो ना अल्लाह पाक ने तुहाडे नाल किवें दा सलूक फरमाया जब फरमांदे ने बेटा मैं बड़ी बड़ी गलती दुनिया ते कर आया ओह अब्बा जी की गलती कीती है बेटा गलती हुई है मैनू अल्लाह पाक सारे बेटे अन्ने दे देंदा अल्लाह मैनू सारे पुत्र नगीने दे देंदा अल्लाह मैनू सारे पुत्र अखां तो बिनाई तो दूर वाले दे देंदा मैं सारे नू रब दे कुरान दा हाफिज बना देंदा अब्बा जी गल की है फरमाया पुत्र की पुछना है कदी वकील पुत्र वालों मैनू कुछ नहीं आया कदी जज पुत्र वालों मैनू कुछ नहीं आया कदी मैनू जनाब डॉक्टर पुत्र वालों कुछ नहीं आया लेकिन मेरा पुत्र जब तू कुरान पढ़ना है ना ते मेरी कब्र विच एसी चल जाता है तू नमाज पढ़ना है मेरी कब्र विच सुकून बन जाता है हाफिज़े कुरान बना अपने बच्चे नो अल्लाह दे दीन दा आलिम बना अपने बच्चे नो अल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन ते टेंशन ना लवे टेंशन ना लवी ये मदरसे पान लगिया अपने बच्चे ने टेंशन ना लवी मदरसे पढ़ेगा खाएगा किथों मदरसे पढ़ेगा पहनेगा किथों मदरसे पढ़ेगा बड़ा के नौकरी किथे करेगा एक तो नौकरी की पता नहीं किड्डी गंदी आदत साडे मुल्क अंदर है अब जनाब 12 पढ़ के भी ये नौकरी करना चाहता है ये 14 पढ़ के भी नौकर बनना चाहता है यार कोई अपनी सोच बदल नहीं दे सकते तुसी 14 पढ़न तो बाद भी तुहाडे जिन्नी अकल है कि तुसी नौकर बनना चाहते हो ओए छड्डो नौकरियां ओए छड्डो इज्जत रोड़े घबराई ना टेंशन ना लवी बच्चा हाफिज़े कुरान पढ़ा रोटी रब दे जिम्मे नहीं यकीन आंदा जा मैनू साबित करके दिखा सन 47 तो लग अज तक केड़ा हाफिज़ भूखा मरिया है केड़ा कारी भूखा मरिया है केड़ा आलमे दीन गुरबत नल मरिया है कोई एक मरिया ते मैनू साबित करके दिखा ना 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 अल्लाह रोजियां दे देता है अल्लाह बरकतां पा छड़दा है अल्लाह दी मैनू कसम है पर तुसी बड़े बड़े तगड़े बड़े मौजूद हो लेकिन कोई हफ्ते च एक बारी बकरा खांदा है कोई हफ्ते च 2 बारी खांदा है जाओ मदरसियां च जाके वेखो हाफिज़े कुरान रोजाना बकरा खांदे ने रोटियां दी कादी टेंशन है ये ना दिल च रखा करके तेरा पुत्र भुखा मरेगा ना हाफिज़े कुरान बना अल्लाह दे फज़ल पर शर्त ये भी हाफिज़े कुरान बने अल्लाह हाफिज़ ना बने अल्लाह हाफिज़ में भी हाफिज़े कुरान बन गया तो फिर जनाब मोबाइल वाली दुकान खोल ली तो फिर गंदियां फिल्मां लोगों को भर के दित्तियां उत्ते लिखिया हाफिज़ मोबाइल सेंटर इंज ना करे कुरान पाक के साथ जुड़ जाए पक्का हाफिज़ बने आलम दीन बने फिर दीन की खिदमत करे मैं लिख के देना यार कोई गल
جو کہو گے میں کرن تیار ہاں لفظ چیلنج جن نقطے نے انیاں گولیاں میرے سینے چ مار دیا جے انج دا بندہ بھکھا مر جائے بشرط ہے کہ پکا عالم حافظ قرآن بنے او دی زندگی قرآن لئی وقف ہو جائے مرن نہیں لگا بھکھا اللہ دے فضل نال تیرے تو پیو ہے نا اینے کپڑیاں دے سوٹ تیرے کول نہیں ہونے جنہیں رب نے انہوں دے چھڑنے انہاں تیریاں جتیاں نہیں ہونیاں جنیاں اللہ نے دے دینیاں انہاں تیرے کول پیسہ نہیں ہونا جنہ رب نے انہوں دے دینا ٹینشن مکی پئی ہے اللہ پاک نے قرآن دی پہلی آیت رولے مکا دیتے ہیں الحمدللہ رب العالمین پہلے لفظ الحمد بولے ہے دسیا ہے جڑا ساڈے قرآن نال جڑ جاندا ہے یہ نہیں کہ تنخواہیں بڑیاں پورے پاکستان میں سب سے کم تنخواہیں کن لوگوں کی ہیں آپ جانتے ہیں سب سے کم تنخواہیں ائمہ مساجد کی ہیں سب سے کم تنخواہیں مؤذنین کی ہیں سب سے کم تنخواہیں مسجد میں پڑھانے والے یہ ان قرائے کرام کی ہیں کئی اللہ جاندا ہے جدی ویکھے نے پرلے پنڈاں چ جا کے ویکھیا ہے تے جناب 10,000 روپے تے مولانا رہندے پین 15,000 روپے تے رہندے پین تے اللہ دی قسم متھے تے کدی واٹی نہیں پایا تے گلاں ہر ویلے لال ہے داڑھی میں تیل لایا بہترین خوبصورت ٹینشن ہی کوئی نہیں غربت دا کدی اثر ہی نہیں چہرے تے آیا ایتھے لکھاں ارباں پتی جناب شام نو سون والیاں گولیاں کھا کے سوندے نے تے ستا ہی نہیں جاندا ساری رات گلٹیاں ماردے رہندے 15,000 روپیہ لیندا ہے اللہ پاک اودے وچ برکت پاندا ہے اللہ پاک رحمتاں کردا ہے ویر جی اے تانوں کیویں کیویں سمجھاواں یار کیڑی کیڑی گل دی دلیل دیواں تانوں گل سمجھ اندر آئے اور تسی اس پاسے لگو تسی اہل قرآن بن جاؤ قرآن والے نال پیار کرو اللہ فرماتے ہیں اہل القرآن اہل اللہ جڑے قرآن والے نے یہ ساڈے گھر والے نے اہل اللہ یہ ساڈے نے اللہ نے قرآن والے نو آپ دا آکھیا ہے یہ ساڈے نے ہووے را ہومن رب دے تے بھکھے مر جانے کی تے لکھیا ہے نہیں انج ہوندا بھائی جان ہاں زمانے کے ساتھ ٹکرا جائیں تو الگ بات ہے حوادثات زمانہ میں ٹکرا جائیں کسی کے ساتھ کسی باطل کے ساتھ لڑ جائیں اور اس باطل کی لڑائی میں جسم پاش ہو جائے تو الگ بات ہے نہیں تے اللہ دے فضل نال انہاں دے چہریاں تے نور ہے انہاں دے دل تے سرور ہے انہاں دے چہرے پہتے نے انہاں نوں پریشانی کوئی نہیں یہ برکت صرف اور صرف اللہ کی کتاب کی ہے تسی بھی آؤ اللہ دے قرآن نال جڑ جاؤ جڑی مرضی عمر ہے کہ کوئی ضروری نہیں بھی ہن چٹی داڑھی ہو گئی ہے تو ہن ترجمہ نہیں پڑھنا او بابیو اگر تہاڈی چٹی داڑھی ہے نا تے اج قرآن پاک دا ترجمہ شروع کر لگے تے گھبرایا جے نا حضرت سلمان فارسی دی بھی چٹی داڑھی سی چٹی داڑھی چٹے وال تے اج اللہ دے دین دا پہلا سبق پڑھیا حضرت سلمان فارسی نے اے تے کادی گل آؤ صحیح اپنا مزاج بناؤ قرآن والا جنہاں گوریاں دیاں تسی گلاں کر دیو نا انہاں گوریاں نے بھی ترقی کیتی ہے تے قرآن پاک چو سرچ کر کے کیتی یہ پڑھیاں لکھیاں گلاں نے یہ نہ سمجھے جو میں ہمیں سٹی ہونا اس کے میرے پاس دلائل ہیں اس کے میرے پاس پروف ہیں یہ جتنے گورے ہیں یہ سب کے سب جتنی ترقی پر پہنچے ہیں انہوں نے ہر ترقی کو کھوجا ہے تو رب کے قرآن کی آیات سے کھوجا ہے یہ دلی ضروری ہے اسی ماڑے ہیں جنہ دی کتاب ہے وہ پیچھا پھر رہے ہیں تو جناب اگاں لگے پھر دینے اللہ پاک سانو کتاب اللہ نال محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا کریے